راہ چلدیاں بچیاں نوں چھیڑن والا سفاک ملزم تھانہ سمن آباد پولیس نے گرفتار کر لیا۔ اسیں 2 دن پہلے ویڈیو لائی سی، نال CCTV video وی چلائی سی، جیہدے وچ دیکھیا جا سکدا سیگا کہ نثار کالونی گلی نمبر 22 دے وچ سکولوں واپس جاندیاں ہوئیاں دو بچیاں نوں اک سفاک ملزم جیہڑا نا اوہ چھیڑ کے تے فرار ہو جاندا وا۔ اوس ٹائم یقین کرو بڑی خوشی ہوندی آ جدوں تسیں کسے مظلوم دا ساتھ دیندے ہو تے کسے ظالم نوں سزا ملدی اے۔ ایہہ سفاک ملزم ہن گرفتار ہویا، یقین کرو دلی خوشی ہوئی آ، اور ہور زیادہ دلی خوشی اوس ٹائم ہوئے گی جدوں ایہنوں قرار واقعی سزا مل جائے گی۔ اسیں اوہناں دوناں مظلوم بچیاں دی آواز بنے، اسیں خبر چلائی۔ CPO Faisal آباد صاحبزادہ بلال عمر نے اس گل دا نوٹس لے کے تے اوتھوں دی پولیس نوں، اوتھوں دے SP نوں مختصر جیہا ٹائم دتا کہ مینوں فوری طور تے ایہہ سفاک ملزم گرفتار چاہیدا وا۔ فیر سمن آباد پولیس نے دن رات اک کر کے CCTV کیمرے دیکھ دکھا کے ایس ملزم نوں، جیہدا نام ہیگا جی تنویر حسین، ولد ایہدا ہیگا جی لیاقت علی، 222 ریب اے راجہ پارک دا رہن والا وا، 22 سال ایہدی عمر آ۔ ہن تسیں کمنٹاں دے وچ دسنا وا کہ پولیس ایہدا علاج کی کرے تے ایہدا علاج کی ہونا چاہیدا۔ ساڈے ولوں جو اسیں کر سکدے سی، اسیں ایہناں مظلوم بچیاں واسطے کیتا اور آئندہ وی اسیں ایہناں لوکاں واسطے کردے رہواں گے۔ اگر تہاڈی نظر دے وچوں وی کوئی اس طرح دی ویڈیو، تصویر یا ایداں دا واقعہ گزردا وا، تسیں ساڈے نال شیئر کرو، اسیں اوہناں مظلوماں دی آواز بناں گے تاکہ ایداں دے ظالم لوک، ایداں دے مکروہ لوکاں دا خاتمہ کر سکیے۔ میرے ولوں تاں بے شمار لعنت ہے ایس 22 سالہ نوجوان تے۔ تسیں کی کہوو گے؟ تسیں کمنٹاں وچ دس دیو۔ صرف تہانوں دسنا ایہہ سیگا کہ سمن آباد پولیس نے کوشش کر کے اک اچھا کم کیتا وا۔ بہت شکریہ۔